ملنگ ہن۔ تے انہاں آکھیا سی موٹر سائیکل لگانے ایتھوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تہاڈا بھائی جنید پینڈو، تسی میرے بہنا جی یوٹیوب چینل جنید پینڈو ولاگ۔ الحمدللہ جی، اسی سارا جا تے زمین صاف کر دتی، وچوں جیہڑی پرالی شرالی اوہ ساری کڈھ دتی۔ ماشاءاللہ جی، بھائی ہن ڈرل والے تشریف لین۔ ہور استاد جی، کی حال ہے؟ السلام علیکم۔ اج آپاں ڈرل کرینی ہے تے چس کر دینی، چس۔ اک چ ڈی اے پی پائی ہے، اک چ دانے پائے نے۔ تے آ بوریاں بھائی ہوری لدی جاندے نے، تن یوریا، تن ڈی اے پی دے لے جانے آں۔ تے اسی ہن اج لے جانے آں جی کھیت وچ، مربے چلنے آں، چل تے کنک شنک بیجنے آں۔ اج انشاءاللہ کنک والا نظام ختم کرنے آں۔ چس کچھ ہوندا جاندا استاد، ویکھیں وزن زیادہ نہیں ہو گیا؟ ساڈا تے اینا وزن کوئی نہیں دا یار، اوتھے جاندا رہو۔ اگوں 85 چوندا جاندا ای۔ ہائے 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 ہائے، 85، ہائے۔ ایس واری ساڈے جتنے وی اتھے پنجاب دے بندے نا، لہندے پنجاب دے، انہاں ساریاں نے ڈرلاں ہی چھکائیاں نے۔ پرالی چائی نا، پرالی چا تے فوراً بس ڈرلاں۔ 85 والا بھائی بڑی اچھی ڈرل پھیردے نے، بڑی زیادہ اچھی پھیردے نے، جنی انہاں دی تعریف کیتی جاوے اُنی تھوڑی۔ ہن ساڈا آ گیا جی خطرناک رمپ، کیونکہ مگروں ڈرل ہونی اچی، کوئی وی تھوڑا میں لے جاواں۔ اللہ پاک رکھیا میاں، اللہ دے سپرد۔ استاد آہندا نہیں لے جا، تھوڑا ڈرل تھلے کر لیسی۔ اللہ آسانی فرماسی یار۔ آئے، آئے، ہائے۔ چلو جی، الحمدللہ ڈرل لگ گئی ہے، کیونکہ سانوں خطرہ ایہو ہا کہ خدا نہ خواستہ کہ ٹریکٹر اگوں نیواں ہووے، ماتا جیہڑے گٹے نگاہ نہ جا پاون۔ ماشاءاللہ جی، اج سانوں نا ساڈے بھائی ہن تے انہاں نوں اگوں کوئی رستہ نہیں لبھدا پیا جیہڑا اے آہدے جدے وی نہ جانا ہے، بھینیاں شینیاں دے ملنگ ہن۔ تے انہاں آکھیا سی موٹر سائیکل لگانے ایتھوں۔ میں کہا آدھی ذمہ داری تے لگا۔ ایویں لگدا ذمہ داری تے لگا۔ ایویں لگدا جی جاندا ہی وچ۔ واپسی ہن لگا، واپسی۔ نہیں یار۔ لگا دے، نہ من گیا کر میری۔ نہیں یار۔ ویڈیو چلدی پئی مڑ۔ بس، بس چلو۔ آ جا۔ اے چھوٹے آخر مار لگا۔ ساڈی کنک دی ہوندی پئی بجائی، تہانوں پتہ ہے بھائی مصروف بندے ہیں، مدرسے وی پڑھدے ہونے ہیں، مدرسے چھٹی کیتی ہے، چھوٹے بھائی دی چھٹی کرائی ہے۔ جنہاں دی کم ہا، میں کہا جیہڑا وی کم ہے اج کرا لو، ساڈے کول اج ساڈے کول ٹائم ہے۔ کیونکہ مڑ تہانوں پتہ ہے پڑھائی دے دن وی نزدیک آ، پیپر ہیگے نے رجب وچ، تے کم تھوڑا جیہا خراب جیہا ہویا کھڑا ہے کرے تاں۔ بھائی ہوری بی بناندے پئے نے، کتنا اسی پانا ہے، کتنا نہیں۔ مشین چیک کردے پئے نے، چلدی پئی ہے۔ اور وکھاؤ استاد جی سانوں۔ ٹھیک ہو گیا جی، کھاد وی ماشاءاللہ رل کے آندا پئی ہے سارا۔ نہیں، نہیں، شروع کر لینا، آپے کھیلنا بس۔ ادھر سے کھول سے، ادھر کھول سے، پر باہر۔ دیکھ لو۔ آ گیڑا جڑنا ہی نہیں دا۔ اللہ خیر کر۔ دب دے وچ کریا، اوتھے نہیں جڑیا۔ تے ہن ماشاءاللہ جی۔ اوئے منگر بہہ جا یار۔ ماشاءاللہ جی، اللہ دا ناں لے تے شروع کم کر دتا ہے۔ اللہ آسانی فرماوے۔ باقی جیہڑی ایہہ ڈرل ہوندی ہے نا، ایندا تھوڑا بہتا جی گند جڑ جاندا ہے جیہڑا ڈرل پھردی پئی ہوندی ہے۔ باقی ایندا ہور مسئلہ کوئی نہیں ہوندا، باقی بڑی اچھی ڈرل ہے تے ایوریج وی چنگی دیندے نے، چھٹے نالوں کم ایہہ صحیح ہے۔ زمین واہو، مڑ اوہنوں چار دے سکاؤ، مڑ چھٹا دیو، مڑ روٹر، ہاں؟ گند اللہ خیر کرسی۔ روٹر نالوں کم، دوسرے چھٹے نالوں کم، ایہہ بہترین کم ہے۔ ہن آپاں گند چیک کرنا ہے، بھائی ہوری لما پھیرا لایا تاں آہندے تقریباً گند جڑا ہے یا نہیں جڑا۔ اگر گند جڑا تے ایس سائیڈ تے میں کھلو جاساں، اوس سائیڈ تے بھائی علی اکبر نوں کھلوا دیساں۔ اگر گند نہیں جڑا تے مڑ سکون نال گٹیاں تے بیساں تے انجوائے کرساں ماحول نوں۔ اللہ خیر کرسی۔ آ تھوڑا بہتا گند جڑدا، تھوڑا بہتا، تھوڑا بہتا گند جڑدا ہے۔ تھوڑا بہتا گند جڑدا ہے جی، باقی زیادہ گند نہیں اس نال جڑنا۔ اللہ خیر کرسی باقی۔ او چڑھ جا بھائی تے۔ بھاویں آندا جاندا رہ، بھاویں کھلو جا۔ کلے 3 کنالاں ماشاءاللہ جی بجی گئی ہے۔ باقی ہن اسی ایس کلے نوں شروع ہو گئے آں، 2 کلیاں نوں، تے بی شی بھر لیا اے۔ تے آہ جیہڑا باقی بی بچیا اینوں باہر کڈھنے، کیونکہ بھائی ہوری ڈرل شروع کرو ہن۔ الحمدللہ جی، مکمل ساری ڈرل پھیر لئی آ۔ ہن اسی جاندے پئے جی گھراں نوں۔ چل تے نہا دھو تے ریڈی ہونے آں۔ تے ولے تے اوویں پاٹے پرانے جیہے کپڑے تے کت بڑی ہن کھادی جاندی آ پرالی دی۔ تے دھائیاں نے تہانوں پتہ ویسے بڑی زیادہ کت ہوندی۔ تے ڈرل شرل الحمدللہ 2 کلے اوکے ہو گئی اے، 4 کلے 2 کنالاں۔ تے ہن انشاءاللہ چلنے آں گھراں نوں۔ پتہ نہیں بھائی کدھر ٹریکٹر نوں بوائی لیاندا۔ بھائی ہوری اک ہور پھیرا لاؤ ہن تیسرا نال۔ اگے دو پھیرے، اک ایتھے لایا نے، اک ایتھے، ہن تیسرا اک ہور پھیرا لاؤ ہن۔ ماشاءاللہ ڈرل والا جیہڑا کم اے نیت نال کردے نیں۔ کوئی بندے ہوندے نیں بس منگروں لاہون والی کردے نیں، بھائی دا اوہ کم نہیں دا، بڑا صاف ستھرا کم کردے نیں، نیت نال کم کردے نیں۔ تے نیت نوں بھائی جان پھل لگدا اج کل تاں۔ تے فائنل تھوڑا جیہا کم رہ گیا، جیہڑا ایتھے بچڑ کڈھے نا، اوہ بچڑ اے سینے وچ مٹی آہی۔ تے بھائی نا ہنے کر لئیے تے بہتر اے۔ بھائی ہوری اوہ لئی جاندے نیں واٹر وچ سٹن۔ الحمدللہ جی، اج ساری کنک مکمل ہو گئی اے، 4 کلے 1 کنال۔ باقی بعد تے ویکھا جاسی، جیہڑا اودھرلا 1.5 کلہ رہندا نا، اوہ بھائی حنیف اج پرالی چا لیسی، بلکہ ٹرالی لگی کھڑی اے، بھری آندے۔ امید اے اج چا لیسی، اللہ خیر کرسی۔ باقی ساری دی ساری ٹوٹل مکمل الحمدللہ کنک بجی گئی اے۔ رب دا لکھ تے ہزار واری شکر اے، اللہ پاک موسم اس طریقے نال صاف رکھے، ستھرا رکھے۔ تے انشاءاللہ جتنے وی باقی لوکاں دی رہندی اے، انہاں دی وی اللہ کرے کنک جلدی توں جلدی بجی جاوے۔ جنہاں جنہاں نے کنک بیج لئی اے، اوہ کمنٹ وچ ضرور دسن کنی بیجی نے، کیہڑی کیہڑی بیجی نے۔ ساڈی میں نے بیجی جی فیصل آباد، دلکش، اکبر، اس طرح بی رلا تے اسی سارے بیجے نے۔ امید کرنے تہانوں چھوٹا جیہا ولاگ اچھا لگا ہوسی۔ اچھا لگے تے ویڈیو لائک کر دیوے، چینل نوں سبسکرائب کر دیوے۔ انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔